السلام علیکم بھائی جی۔ وعلیکم السلام۔ ہاں جی، کی نام اپنا جی؟ جی، نام میرا سلمان، والد کا نام لطیف۔ اچھا، ایہہ اپنی جگہ کیہڑی اے، پنڈ کیہڑا اے؟ ایہہ شہر حویلی لکھا اے تے آبادی اپنی سوڈھے کی اے۔ ایہہ کدوں توں شوق تہانوں گھوڑی دا؟ ایہہ بیسیکلی جی نا مینوں تقریباً میں بچپن توں شوق سی تے میرا شوق پورا نہ ہو سکا۔ تقریباً میں بالدا بولدا رہیا جی، بچہ بالدا، مینوں شوق سی جاندا، تقریباً میں بچہ لینا سی۔ ہاں۔ شوق اینا کو سی نا، بابا کوئی گھوڑا دیکھ لیندا سی، میں نا یار، شوق چڑھ جاندا۔ ہاں جی، بچہ لینا میں۔ ٹھیک اے۔ تے اوہ جی شوق نہ پورا ہو سکا۔ ہاں۔ تے ہن آ تے جی بس نا، میں ابو ہوراں نوں کہیا کہ میں گھوڑی لینی اے، بچہ لینا، کیونکہ نا میں خود پالنا اے۔ ٹھیک اے۔ تے اک میں بچہ لیا، خورے ویڈیو بنائی اے اتھوں نے نہیں۔ ہاں، بنائی اے نال۔ ہاں، اوہ بچہ تقریباً میں 2.5 مہینیاں دا سی جدوں میں لیا سی تاں۔ اچھا۔ تے ہن تقریباً اوہ کنا؟ اوہ 9 ماہ کا ہو گیا اے۔ ٹھیک اے۔ نواں مہینہ دا ہو گیا تے یعنی جی۔ 6-7 کو مہینے دونوں جاندیاں نوں ہو گئے۔ ہاں جی، اوہنوں فیر میں آودی کیئر کیتی اے۔ ٹھیک اے۔ میں آودی خوراک نال سانبھا، بیٹیاں طرح پالا اس کو۔ ٹھیک اے۔ تے اوہدے بڑا اوہدا دھیان کیتا اے جی۔ فیر اوہدی لیٹ سی، میں چڑھن نہیں دیندی سی، ہالے تقریباً لیندی سی، سال کو تے لیندی سی، 2.5 سالاں بعد گھوڑے تے چڑھی دا نا جی۔ صحیح، صحیح، صحیح۔ تے اوہ فیر میں ابو ہوراں نوں آکھیا، مینوں گھوڑی لے دیو وڈی۔ اینا ہالی صبر نہیں ہوندا۔ ہاں جی، صبر نہیں ہوندا میرے کول۔ جی، جی، جی۔ تے فیر ابو ہوراں نے، اک دوست ہیگا سن، اوہناں کول گھوڑی سی، اوہناں فور سیل کرنی سی۔ ٹھیک اے۔ تے میں گیا ابو ہوراں دے نال، اوہناں گھوڑی ویکھی جی، ایہدے تے چڑھا میں۔ اچھا۔ تے ماشاءاللہ مینوں بڑی پسند آئی۔ ٹرا ٹرا ماشاءاللہ بڑا زبردست چال باز اے۔ ہاں۔ تے فیر میں ابو ہوراں نوں آکھیا میں لینی اے۔ فیر اسی ابو ہوراں نے لے دوائی فیر۔ ایہہ ہن کنے چر ہو گیا ایہہ گھوڑی لئی نوں؟ ایہہ تقریباً مینوں ہو گیا نی جی، مہینہ کو ہو گیا۔ ایہہ بڑی کمزور سی۔ ہاں۔ ہن تے ماشاءاللہ بڑی بہتر اگے نال ہوئی کھڑی اے۔ ہاں، ہاں، پھرتی ہے گھوڑی ماشاءاللہ۔ ہاں جی، ایہہ تے ہے، پر ہن ہالے اگاں بہتر ہوئے گی، اگاں مینوں خوراک جلے چینج کرنی نے، مکھن وغیرہ، جی، جی۔ گھی شی، تے ایہہ ہور زبردست انشاءاللہ فٹ ہو جائے گی۔ ٹھیک اے، ٹھیک اے، ماشاءاللہ۔ ایہہ پہلی واری تسی گھوڑی رکھی کی؟ ایہہ جی پہلی، میرا پہلا شوق اے۔ کی محسوس ہویا بھئی رکھنا ایہہ بڑا سوکھا ہے یا اوکھا ہے؟ ایہہ نا جی، جنوں شوق ہے نا جی، جی۔ اوہدے واسطے بہت آسان اے۔ اوہدے واسطے آسان۔ ہاں جی۔ تے جیہڑا بندہ ایویں لیا تے رکھ دیندا، مطلب کھڑا کر دیندا، کیئر نہیں کردا اوہدی، ہاں۔ اوہدے واسطے بڑا مشکل اے۔ اوہدے واسطے۔ ہن میں لیاندی اے جی، میرے گھر والیاں نے آکھیا تیرے کول کیئر نہیں ہونی، بڑا گھوڑیاں دا بڑا اوکھا شوق اے تے بڑا ویل اے۔ ہاں۔ تے میں جی نا، میرے دل وچ شوق سی، میں تے کیئر کر لاں، مینوں تے شوق سی جی نا۔ تے بس میں لے آندی جی وچھیری اک، اوہدی میں کیئر کیتی۔ صحیح۔ تے میں آکھیا میں ہن گھر دے وی راضی نے؟ گھر دے وی راضی نے، تے اوہناں گھر دے راضی ہون دی وجہ توں فیر مینوں گھوڑی آ لے دتی۔ ہاں، بھئی شوق، ہاں جی، واقعی شوق صحیح نبھا۔ ہاں جی، کیئر مطلب صحیح کردا اے تے شوق وی ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ گھوڑی دا مڑ کوئی ناں رکھیا؟ راج کماری جی اوہدا ناں۔ راج کماری، ماشاءاللہ۔ اوہدا ناں، وچھیری دا ناں میڈم اے۔ میڈم، اچھا جی، آہ وچھیری۔ ہاں جی۔ تے ایہہ آپاں انشاءاللہ شوق زیادہ بڑھاواں گے جی، زندگی رہی تاں۔ ٹھیک اے۔ ایہہ جی پریگننٹ اے ماشاءاللہ گھوڑی اپنی۔ اچھا، ہاں جی۔ ماشاءاللہ۔ ایہنوں پنجواں مہینہ اے۔ ٹھیک اے۔ تے بڑے اچھے گھوڑے توں مطلب ملی ہوئی اے۔ ایہہ کیہڑے گھوڑے توں پریگننٹ ہوئی اے؟ ایہہ لاہور اے کوئی ملکاں دا گھوڑا جی، میں اینا غور نہیں کیتا۔ صحیح۔ تے اوہناں دے گھوڑے دی اے۔ کس کلر دا گھوڑا اے؟ نکرا، نکرا جی۔ نکرا۔ ہاں جی۔ ٹھیک اے۔ ماشاءاللہ۔ تے ارادہ ہے بھئی شوق نوں ودھاواں گے؟ ہاں جی، انشاءاللہ، بہت۔ ٹھیک اے۔ تے جیہڑے تہاڈے ہن اپنے اس علاقے وچ ایڈا گھنا شوق نہیں جی، اپنے جیہڑا میں علاقے چ رہ رہیا، اس علاقے وچ تے شوق ہے ہی کونی۔ ہے ہی کونی۔ ایہہ تہاڈے ورگے جیہڑے باقی شوقین یا نوجوان نیں، ہاں جی۔ اوہناں نوں کی پیغام دیوو گے؟ اوہناں نوں میں پیغام دیاں گا، بہت اچھا شوق ہے جی، نوابی شوق ہے۔ تے ایہہ غازی مرد نوں گھوڑا میں انشاءاللہ رکھنا چاہیدا ہے۔ تے میں تاں بڑا ایہناں نوں پیغام دیاں گا جیہڑے نوجوان نوں، تے رکھن، کیونکہ شوق بڑھاون، بہت اچھا شوق ہے۔ والد صاحب ایہہ تاں نہیں آکھدے بھئی توں اٹھے ٹائم ایہدے کھلمے لگیا رہنا؟ نہیں جی، اوہ تے آہندے نیں بڑا اچھا شوق ہے، توں اک میں تینوں ہور وی لے دینا، توں ایہناں دی کیئر کر۔ گڈ، گڈ۔ تے ایہناں the form تینوں بنا دینا۔ ماشاءاللہ، تے ماشاءاللہ۔ ہن جی میں ای ہن جگہ جگہ ایہناں دی سیٹ اپ بنانا فارم فارم دا۔ تے گھوڑیاں انشاءاللہ آپاں ہور لیاواں گے۔ رکھنیاں گھوڑیاں نوں، اوہناں دی بریڈنگ لینی اے آپاں۔ بریڈنگ لینی۔ جی۔ بہت اچھا، بہت اچھا۔ فی الحال ہن ایہنوں خوراک کی دے رہے جے؟ فی الحال سر لوسن، رنجکا جیہڑا عام طور تے چل رہیا اے۔ ہاں۔ تے اس توں علاوہ جیہڑا چھوٹا گھاس ہوندا اے، ٹھیک اے۔ اوہ دے رہے آں۔ تے تڑاں والا۔ ہاں جی، بالکل جی، بالکل۔ تے والد صاحب دے وی ہن ویوز لواں گے بھئی اوہناں دے کی وچار ہن ایہہ تہاڈے شوق دے بارے۔ جی، اوہ لو۔ السلام علیکم چاچا جی۔ وعلیکم السلام جی۔ ماشاءاللہ، تہاڈے بیٹے دا شوق ویکھیا جی، بڑی خوشی ہوئی اے۔ تے اوہ تہاڈی بڑی تعریف وی کردا اے کہ والد صاحب دی وجہ نال ای شوق پورا ہویا اے۔ جی، میری گل سنو، بچیاں نوں خوشحال رکھن دی خاطر کی کچھ نہیں ماپیاں نوں کرنا پیندا۔ کچھ جی ایہناں دے شوق۔ میں خوش ہاں جی، میں بلکہ اوہدے مدد کرنا جنی مینوں مطلب اللہ پاک توفیق دیوے۔ ماشاءاللہ۔ میرا بیٹا اے، نکا اے، مینوں بہت پیارا وی اے۔ ایہدا مطلب اے بھئی باقی جیہڑے کوئی چھور ہن، نوجوان ہن، ہاں جی۔ اوہناں دے واسطے وی آکھسو بھئی اوہناں نوں شوق کرنا چاہیدا کہ جی، آودی خوشی نال، آودی رضا نال، مرضی نال کرن، آپاں نوں کوئی اعتراض نہیں۔ ٹھیک اے۔ آودی زندگی بسر کرن واسطے جیویں کسے دا ہووے، آودا کر لین، آپاں نوں کوئی اعتراض نہیں۔ چلو جی، ماشاءاللہ، بہت خوشی ہوئی جناب تہانوں۔ گھوڑیاں میاں جو مینوں، میرا کم، اوہنے مینوں آکھیا، میں لے دوائیاں نوں۔ ہور وی مینوں آکھے، میں اگلے دن مینوں آکھیس، میں اک ہور وی لے دیون نوں تیار ہاں۔ ٹھیک اے۔ پالنیاں اوہناں، دھیان اوہناں کرنا اے۔ کردا اے۔ کردا اے، محنت کردا اے، اوہناں دا ویل وقت کردا اے۔ تلا پٹ تے لیا تے میں آہنا بھئی یار دفع کیتا کر، پٹھے ڈٹھے پایا چا کر۔ ایویں۔ کنک نوں ہتھ لگا، اوہ کترا کر، ٹھوک دتا کر، گھوڑیاں دا کھا جے کھاندے۔ نہیں جی، میں جانا، بوری تلے دے دوئے لیا سی، گھوڑیاں نوں گھت سی، بڑا ویل کردا، بڑی محنت۔ ہاں جی۔ چلو، ماشاءاللہ، اللہ اوہدا شوق اے، اللہ پاک اوہدا توڑ چاڑھے جی، آپاں اوہنوں کیا۔ آمین، آمین۔ ٹھیک ہو گیا جی، بہت شکریہ، بڑی مہربانی۔